جی ماشاءاللہ قاری صاحب دے دوست آئے نے تے محبت نال آئے نے قاری صاحب کول تے وہ آندے نے بھی سانوں نہ کوئی قاری صاحب کوئی کلام سنان محبت تھوڑی جی اور زیادہ ساڈی میں قاری صاحب اگے گزارش کرنا کہ تسی سانوں کلام سناؤ کوئی محبت والا جی تاکہ وہ بھی محبت کرن دے اسی بھی قاری صاحب نال محبت جی ماشاء اللہ درود شریف الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ صلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و صحابک یا نور اللہ۔ اعظم چشتی صاحب دا آج صاحب کلام ہے دے دو شعر سماعت فرماؤ۔ اس نگری نو کوئی تورا کو اس نگری نو کوئی تورا کو جدے وچ سجنا دا پھیرا اے او دل وی عرش معلا اے او دل وی عرش معلا اے جد وچ سجنا دا ڈیرا اے او دل وی عرش معلا اے جد وچ سجنا دا ڈیرا اے نا فسا سانو کوئی یار دی گل سنا سانو کوئی یار دی گل سنا سانو اتھے علم دا سکہ نہیں چلدا اتھے علم دا سکہ نہیں چلدا جتھے عشق ہوراں دا ڈیرا اتھے علم دا سکہ نہیں چلدا جتھے عشق ہوراں دا ڈیرا اے او دل وی عرش معلا اے جد وچ سجنا دا ڈیرا اے تساں سانو مکھے وکھلاونا نہیں اساں دید بلا ایتھوں جاونا نہیں اساں دید بنا ایتھوں جاونا نہیں اساں مڑ مڑ جگ تے آونا نہیں اساں مڑ مڑ جگ تے آونا نہیں ساڈا جوگیاں والا پھیرا اے اساں مڑ مڑ جگ تے آونا نہیں اساں مڑ مڑ جگ تے آونا نہیں
साडा जोगियां वाला फेरा ओ दिल भी अर्श मुअल्ला। سبحان اللہ